الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ٹور جانا گھر دے پیارے نے ویڑا پھبیا پھبایا رہ جانا تیرے تیاں پتراں رل جانا ڈیرا سجیا سجایا رہ جانا ٹورے جانا گھر دے پیارے نے تو بیٹھا کھولے پٹاری تیرے اتے موت شکاری تو بیٹھا کھولے پٹاری تیرے سر تے موت شکاری اڈ جانا پرچھی تیرے نے اڈ جانا پرچھی تیرے نے اے پنجرا کھلیا کھلایا رہ جانا ٹورے جانا گھر دے پیارے نے جدوں محفل یارے سجاون گے تیری یاد چ اتھرو بہاون گے جدوں محفل یارے سجاون گے تیری یاد چ اتھرو بہاون گے گلاں تیریاں یاد تے رہنیاں نے گلاں تیریاں یاد تے رہنیاں نے اے نقشہ بھول دیاں بھول جانا ٹورے جانا گھر دے پیارے نے تیری بیوی جو ناز پئی کر دیے اج لاش تیری تو ڈر دیے تیری بیوی جو ناز پئی کر دیے اج لاش تیری تو ڈر دیے او بھائیاں کندیاں تے چک کے لے جانا بھائیاں جنگلاں چ جا کے چھڈ آنا او ویلا لنگ دیاں لنگ جانا ٹورے جانا گھر دے پیارے نے ڈارے رب دے کہرے عذاباں
تو کر توبہ جھوٹ شراباں تو ڈارے رب دے کہرے عذاباں تو کر توبہ جھوٹ شراباں تو الیاس تے موت نے آنا ہے تساں سبنا تے موت نے آنا ہے اے ویلا ساواں چل دیاں رک جانا ٹورے جانا گھر دے پیارے نے ویڑا پھبیا پھبایا رہ جانا تیرے تیاں پتراں رول جانا ڈیرا سجیا سجایا رہ جانا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں بزرگوں اج دا پروگرام فکر آخرت دے حوالے نال ساڈے بہت ہی پیارے بھائی ڈاکٹر عبدالشکور صاحب رحمہ اللہ رحمتم واسعہ دنیا فانی تو رحلت فرما گئے بڑی دین نال علماء نال محبت کریا کردے سن اللہ تعالیٰ کو دعا ہے مولا کریم انہاں دی قبر نو جنت دا باغیچہ بنا دے اور لواحقین نو اللہ تعالیٰ صبر جمیل عطا فرمائے مومن اور مسلمان بندے دی پہچان ہے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا مومن بندے دی عجیب کیفیت ہے کہ مومن بندے نو اللہ تعالیٰ خوشی عطا کرے تے مومن اللہ دا شکر ادا کردہ اور مومن بندے تے کوئی غم صدمہ پریشانی آ جائے دکھ دی کڑی آ جائے تے مومن اللہ دی رضا تے راضی رہ کے صبر دا مظاہرہ کردہ اور دونوں کیفیات دے اندر مومن خیر اچھے پلائی اچھے لہذا اللہ دا ایک قانون ہے اللہ نے دنیا دے اس نظام کو خوشیاں اور غمیاں نو ملا کے بنایا خوشی آ جائے تے اللہ دا شکر ادا کریا کرو اگر دکھ آ جائے تے پھر صبر کریا کرو مگر معذرت دے نال اسی دونوں کمیں الٹے ہیں سانو خوشی لگ جائے اسی ڈھول کڈ لینے تے جے ساڈے تے دکھ دی کڑی آ جائے تے پھر اسی پٹن لگ جانے حالانکہ مومن دی ایک کیفیت ہی ہے اللہ فرماتے ہیں الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اسی موت اور زندگی نو اس واسطے تخلیق کیتا ہے اس واسطے بنایا ہے کہ اسی اپنے بندیاں دا امتحان لے سکیے اپنے بندیاں نو آزما سکیے کہ میرے بندے کس طرح دے عمل کر دیں کسی نو کچھ دے کے آزمایا کسی کو کچھ لے کے آزمایا یہ اللہ دا قانون ہے میرے محترم بھائیوں یقیناً کوئی اپنا پیارا چلا جائے بندے نو بڑا دکھ ہوندا ہے تکلیف ہوندی اور پھر جس طرح محترم قاری عمر فاروق صاحب تو انہوں دس رہے سن اسی جدوں بندہ کو فوت ہو جائے تو پھر کافی کوشش کرنے ہیں او دے واسطے کوئی نہ کوئی ایسے کام کیتے جان کہ او دے واسطے وہ سالے ثواب بن جائے میرے محترم بھائیو جس طرح زندہ بندے دے ساڑھے تے کئی حق نے اسی طرح جدوں کوئی ساڑھا پیارا فوت ہو جاندہ ہے نا
साडा भाई बेटा बीवी वालिद वालदा मरण तो बाद भी उहदे कुछ हुकूक ने जिहड़े साडे जिम्मे ने, मगर माजरत दे नाल असी शायद ये समझिया है कि जो कोई बंदा फौत हो जाए तो बस 15-20 देगा उतारो तो जिन्ने इलाके के लोग आन उन्होंने खिलाओ तो बस जी सुभान अल्लाह, हक पूरा हो गया। नहीं, फौज शुदगान का ये हक ही नहीं। फौज शुदगान के होर बहुत सारे हुकूक ने जिन्हों का सानू पता ही नहीं। लिहाजा ये जड़ियाँ मजलिसां होंदियां ने दीन वालियां, इहो जे मौक़िआं ते असल ते इन्हां दा मकसद हुंदा है आखरत दा फिक्र और दीन इस्लाम नूं सीखना। अज दी इस नशिस्त दे अंदर असीं इस बात की आगाही हासिल करिए, इस बात का इलम हासिल करिए कि साडा कोई प्यारा फौत हो जाता है तो उहदे की हक ने जिहड़े मरण तो बाद साडे जिम्मे ने। मैं तुहाडे सामने अर्ज करांगा फौत शुदगान के हुकूक। भाई अब्दुल शकूर साहब फौत हो गए ने, दीगर तुहाडे जिन्ने तुसीं बैठे हो, किसी दा भाई, किसी दा अबू, किसी दी बीवी, किसी दी वालदा, कोई ना कोई ते साडे फौत होए। एक सिलसिला अल्लाह ने बनाया। हुण कोई बंदा अगर फौत हो जाता है, दुनिया छड़ के चला जाता है, तो उहदे साडे जिम्मे की हक ने, उहदे ते जरा अज तुसीं तवज्जो करनी है, गौर करना है। अल्लाह रब्बुल आलमीन ने ऐलान फरमाया, खालिक़े कायनात दा कुरान इस बात दा ऐलान करदा है। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने वाला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल्जूइ वनक़सिम मिनल अम्वालि वल अनफुसि वस्समरात वबश्शिरिस साबिरीन अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा क़ालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अल्लाह रब्बुल आलमीन ने मेरे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दे सीना पाक ते कुरान नाज़िल फरमाया। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने असीं अपने बंदियां नूं आज़माया करने आ, असीं अपने बंदियां नूं परखिया करने आ, असीं अपने बंदियां दे इम्तिहान लैने आ। कदी दुश्मन दे डर तो आज़माने आ, कदी फलां दी रिज़्क़ दी कमी दे के आज़माने आ, कदी तिजारत दे अंदर घाटा दे के आज़माने आ, कदी कोई प्यारा लेके आज़माने आ। अल्लाह फरमाते ने जेड़े लोग सबर करने वाले, अल्लाह दी रज़ा ते राज़ी रहने वाले, हर हाल दे अंदर कहंदे ने रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लामी दीनन व बि मुहम्मदिन नबिय्या सल्लल्लाहु अलैहि वसल्लम। फरमाया ऐसे लोगों वास्ते बशारत है, जन्नत की खुशखबरी है। अल्लाह जी ये कौन लोग ने जिन्हां वास्ते बशारत है? अल्लाह जी कौन लोग ने जेड़े इम्तिहान अंदर पास हो गए? अल्लाह फरमाते ने अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा, फरमाया ओ लोग जिन्हां ते मुसीबत दी घड़ी आई, दुख दी घड़ी आई, कैफियत परेशानी भी आ गई, किसी दी अम्मी फौत हो गई, किसी दा अबू फौत हो गया, किसी दा भाई फौत हो गया, किसी दा बेटा फौत हो गया। फरमाया फिर अपने वाल नहीं कुटदे, अपने चेहरे नूं नहीं नोचदे, अपना सीना नहीं कुटन लग जांदे, अल्लाहु अकबर अबा वैला नहीं ज़बान विचों करन लग जांदे, बल्कि कहंदे ने कालू इन्ना लिल्लाहि व
وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اللہ سونے جویں تو راضی اسی انج راضی، اللہ تیری امانت تو لے لئی، اسی بھی ایک دن تیرے سپرد ہو جانا ہے۔ اللہ اکبر۔ حضرات محترم پتہ لگیا مرن والے بندے دا پہلا ساڈے ذمے وے، اللہ اکبر کیوں دی وفات تے صبر دا مظاہرہ کیتا جائے۔ یاد رکھ میرے مسلمان بھائی، تیرا رونا، تیرا پٹنا، تیرا باپ پہلا کرنا، میری ماں بہن مرن والے نو واپس نہیں لے کے آئے گا، بلکہ تیرا صبر کرنا او دے واسطے بھی باعث اجر بن جائے گا، تے تیرے واسطے بھی باعث اجر بن جائے گا، او دے واسطے بھی آخرت دیاں کاٹیاں آسان کر چھڑے گا، تیرے واسطے بھی آخرت دیاں منزلاں آسان کر چھڑے گا۔ جڑا ٹر گیا دنیا چھڑ کے انہیں ہن واپس تے نہیں آنا، یہ اللہ دا قانون ہے، جڑا چلا جاندا ہے وہ واپس نہیں آیا کردا۔ شام پئی میاں دیگر ویلا تے پنچھی گھرانوں آئے، او نہیں ہوندے پھر محمد موت جنہوں لے جائے۔ اے اللہ دا قانون ہے، لہذا صبر کریا کر، صبر کریں گا تے اللہ رب العالمین تینوں صلہ عطا کرنگے، صبر کریں گا اللہ تینوں اجر عطا کرنگے۔ اور میرے کریم آقا فرما دینے جدوں کسے بندے دا پیارا فوت ہو جاندہ ہے، کسے دا بیٹا فوت ہو جاندہ ہے، کسے دا کوئی پیارا فوت ہو جاندہ ہے، تے اسرائیل ملک الموت دی روح لے کے اللہ تعالیٰ کل جاندہ ہے، تے اللہ تعالیٰ پوچھ دینے ہیں اسرائیل اے ملک الموت میرے بندے دی زندگی دا سہارا ہی کھو کے لے آیا ہے، میرے بندے دی زندگی دی جمع پونجی کھو کے لے آیا ہے، تے دست صحیح نہ میرے بندے دا اظہار خیال کی سی، میرا بندہ کی کہیں دا پیاسی، تے ملک الموت کہیں دا اللہ میں تیرے بندے دا جگر دا ٹکڑا کھو کے لے آیا ہاں، میں تیرے بندے دے پیارے دی روحوں قبض کر کے لے کے آ گیا۔ اللہ سونے اپنے پیارے دی موت تے تیرے بندے نے نہ سینہ کٹے آئے، نہ وال کٹے نے، نہ چہرہ نوچے آئے، نہ واویلا کیتا ہے، ایک کوئی گل کہندا سی انا للہ و انا الیہ راجعون۔ اللہ تیری امانت تو لے لئی، اسی بھی تیرے سپرد ہونا ہے، الحمدللہ۔ اللہ میں تیرے تیرا دیاں، اللہ تیریاں تعریفاں نے، تے کائنات تے رب نو اس بندے تے ایڈا پیار آندا ہے 201 والےو۔ اللہ فرماتے نے اے ملک الموت اے میرے فرشتیوں تسی گواہ ہو جاؤ، زمین تے میرا بندہ اپنے پیارے دی موت دے باوجود میرے تے راضی ہے، میں بھی اپنے بندے تے راضی ہو گیا ماں۔ تے اللہ تعالیٰ فرشتیاں نو حکم دیندے نے جاؤ نا جنت دے اندر میرے اس بندے واسطے ایک بہترین قسم دا محل تیار کر چھڑو، اس محل دا نام بیت الحمد رکھ چھڑو، جیڑے بندے دے اپنے پیارے دی موت دے باوجود میری رضا تے راضی رہن دا اعلان کیتا ہے۔ یعنی جڑا بندہ صبر دا مظاہرہ کردا ہے، پیارا فوت ہو گیا وہ اللہ دی رضا تے راضی، اللہ جی میں تیرا فیصلہ سی میں مان لے۔ تے نبی پاک علیہ السلام فرماتے ہیں اللہ تعالیٰ ایسے بندے واسطے جنت دے اندر ایک محل تیار کروا دیندے نے۔ لہذا میری ماں گل سن لے، میں جاننا وا بیٹے دی جدائی بڑی جدائی بڑی ہوندی ہے، میری بہناں گل سن لے خامن دی جدائی بڑی بڑی جدائی ہوندی ہے۔ بچے گل سن لے، باپ دا چلا جانا بڑا بندے نو تکلیف دیندا ہے، مگر صبر کرنا ہے، اللہ دی رضا تے راضی رہنا ہے۔ اللہ اکبر، صبر کریں گا اللہ دی رضا تے راضی رہیں گا۔ اللہ رب العالمین مرن والے نال بھی خیر دے معاملے فرمان گے، اللہ تہاڈے واسطے بھی اللہ اجر دا باعث بنا دین گے۔ اے مرن والے دا پہلا حق جڑا ساڈے سارے دے ذمے میں کوئی پیارا فوت ہو جائے نا، صبر دا مظاہرہ کرنا ہے، صبر دا مظاہرہ۔ تے مرن والے دا دوسرا میرے تہاڈے ذمے پتہ کی ہے، اللہ اکبر، اون دے غسل دا کفن دا جنازے
اور دفن کرن دا اہتمام کیتا جائے، اے بھی مرن والے دا حق ہے۔ معذرت دے نال اسی ویسے تے بڑے جناب دنیا دے معاملے اندر چست و چلاک بننے دنیا دے معاملے اندر تے اسی بڑے سیانے بن جانے مگر سانو اکثریت دے نال پتہ ہی کوئی نہیں میت نو غسل کنج دینا ہے، میت نو کفن کنج دینا ہے، اپنی میت دا جنازہ کنج پڑھانا ہے، اسی اپنی میت نو دفن کنج کرنا ہے۔ حالہ ہر مسلمان دا مسلمان تے حق ہے، مسلمان فوت ہو جائے انہوں غسل دیتا جائے، انہوں کفن دیتا جائے، او دا جنازہ پڑھیا جائے اور انہوں جا کے قبرستان دے اندر لحد دے اندر اتار دیتا جائے۔ اے ہر مسلمان دا مسلمان تے حق ہے۔ تے اسی تے ایسے عجیب لوگا ساڈا بھرا فوت ہو جاندا ہے، سانو پتہ ہی نہیں انہوں غسل کنج دینا ہے، ساڈا جناب باپ فوت ہو جاندا ہے، سانو پتہ ہی نہیں اسی اپنے باپ نو کنج غسل دینا ہے۔ معذرت دے نال بڑا بد نصیب وہ بندہ ہے جدے 4 پتر نے تے ایک پتر نو بھی نماز جنازہ پڑھانا نہیں آندا، ایک بیٹے نو بھی میت نو غسل دینا نہیں آندا، کفن دینا نہیں آندا۔ کتنی بڑی بد نصیبی ہے۔ ادوں اسی بندے لبن لگ جانے لے کے آؤ کون غسل دین والا، لے کے آؤ کون کفن دین والا۔ میری بہن ایسے قابل بن کہ تیری ماں فوت ہو جائے تے اپنی ماں نو آپ غسل دے میں، آپ کفن دے میں۔ میرے بھائی اس قابل بن جا کہ باپ فوت ہو جائے انہوں آپ غسل کفن دے میں۔ اللہ اکبر، بیگانہ بندہ آئے گا تیرے باپ دی میت دے اندر اگر انہوں کوئی اہم نظر آ گیا انہیں زمانے اندر نشن کر دینا ہے۔ تیری جناب آن والی عورت نو تیری ماں دی جناب ڈیڈ باڈی دے اندر کوئی عیب نظر آیا انہیں زمانے اندر نشن کر دینا ہے۔ آپ غسل دیا کر، تیرے باپ دا عیب تو ویکھے گا چھپا جائیں گا۔ میری بہنہ آپ ماں نو غسل دیا کر تو اپنی ماں دا کوئی عیب ویکھیں گی چھپا جائیں گی۔ اے مسلمان دا حق جے، اے پیارے مرن والے دا حق جے، انہوں غسل دیتا جائے، انہوں کفن دیتا جائے اور ان دی نماز جنازہ پڑھی جائے۔ اللہ اکبر، معذرت دے نال اے تے مسلمان دا مسلمان تے آکے تے ساڈے بندے کئی جماعت جنازہ اندر اکثریت دے نال ایسے ہوندے نے جنہاں نوں نماز جنازہ دی دعا ہی کوئی نہیں آندی ہوندی، پتہ ہی کوئی نہیں پڑھنا کیے، پوچھدے پے ہوندے نے۔ ایک بندہ لاہور دا انہیں اپنے بیٹے نوں 22 سال پڑھایا دوسرے ملکاں وچ تے پڑھ کے واپس آ گیا تے باپ دا انتقال ہو گیا۔ مولوی صاحب جنازہ پڑھان لگے تے کہندا مولوی صاحب جنازے چ کی پڑھی دا؟ انہیں کہا 22 سال کی پڑھے آئی؟ انہیں کہا میں تے انج دا کچھ بھی نہیں پڑھی۔ میرے بھائیو اللہ دا واسطہ جی اپنی اولاداں نو دین پڑھاؤ، ایسا نہ ہوئے کہ انہیں کل دنیا دیا ساریاں ڈگریاں ہون پر ایک بھی ایسی نہ ہوئے جڑی مرن تو بعد تو آڑے کام ہے۔ انہیں اپنے باپ دی قبر تے ساریاں ڈگریاں نو آگ لا کے ساڑ دی تابہ جی اٹھ کے دسوں میں کنوں پڑھا تے اللہ تو انہوں معاف کرے۔ کچھ سوچو تھے صحیح، کوئی ایک ڈگری لے کے دیتی اپنی اولاد نو جڑی مرن تو بعد ساڑے کام آئے۔ اے جڑا گناہگار تو آڑے سامنے بیٹھا نا، میں بڑا گناہگار بندہ ماں، بے علم جا بندہ ماں، مگر ایک گل میں تادیث نعمت دے طور تے تو آڑے سامنے کرن لگا۔ میرے باپ نے بڑی غربت دے باوجود میں نو دین آلے پاسے لائے، مگر یقین جانو اگر میرے باپ نے ذوق شوق نال میں نو دین آلے پاسے لائے نا تے میری زندگی دی ایک نماز بھی ایسی نہیں، ایک خطبہ ایسا نہیں، ایک تقریر ایسی نہیں بھی جی دے چھ میں اپنے باپ واسطے دعاواں نہ کیتی ہوں۔ کوئی ایک تے ایسا بڑھاؤ نا اولاد اندر جڑا تو انہوں دعاواں جی یاد رکھ۔ ایسا نہ ہوئے تسی فوت ہو جاؤ تے تو آڑے بیٹے نو اینی گل بھی نہ آوے ربنا غفر لی والی والدیا، تو آڑے پتر نو اینی جملے بھی نہ آمن رب ارحمہما کما ربیانی صغیرا۔ میرے بھائیو اپنی اولاد میں اس قابل بڑھاؤ کہ تہاڈی اولاد نو غسل دے سکے، تہاڈی اولاد نو کفن دے سکے، تہاڈی اولاد بڑا جنازہ پڑھا سکے۔ اللہ اکبر، ساڈے کئی لوگ آئے ہوندے نے انہاں نوں نماز جنازہ دیاں دعاواں یاد کوئی نہیں ہوندیاں۔ میرے بھائیو نماز جنازہ دیاں دعاواں یاد کرو۔ آج تسی کسے میت نو دھوکھا دے کے آئے دعا پڑھی کوئی نہیں تے کل تہاڈی میت نو لوگ دھوکھا دے کے چلے جان گے، دعاواں نو یاد کر لو۔ تے اس تو ہی اگلی گل اسی جنازہ بھی بعض دفعہ لوکاں نو بخان واسطے پڑھنے،
نوجوان جنازہ پڑھ کے آئے تے باپ انہوں پوچھے پیا بھی تو جنازہ پڑھن گیا سی؟ اکھے گیا سی تے مل کے آیا ہوں تے منڈیاں نوں تے نہیں اکھے رش بڑا سی تے کہتا تیرا فائدہ جان دا کی مطلب جی میں جنازہ دا پڑھ کے آیا تے کہنا انہوں نے منہ تو بخاندا انہوں پتہ تے لگدا بھی پڑھن آئے نے جنازہ لو مطلب بخان واسطے اسی جنازہ پڑھنے اس میت دی مغفرت واسطے اللہ نو منان واسطے نہیں پڑھ دے وہ ساڑھے بابے دا پڑھن آئے سی اسی انہوں نے بابے دا پڑھ آئے گا حالا مسلمان دا مسلمان تے حق کی نماز جنازہ پڑھنا نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ کسی مسلمان دی نماز جنازہ پڑھدا ہے نماز جنازہ دے اندر شامل ہوندا ہے اللہ رب العالمین اس بندے نو ایک قرات دے برابر اجر دیندے نے جان دیو 201 دے رہن والےو قرات کس چیز نو بولیا جاندا ہے مدینہ طیبہ دے اندر ایک احد پہاڑ اے پہاڑ پتہ ہے کیڑا پہاڑ ہے آقا فرماندے نے لوگوں اے جڑا احد پہاڑ ہے اسی ایندے نال پیار کرنے ہاں احد پہاڑ ساڈے نال پیار کردا ہے او احد پہاڑ 12-13 کلومیٹر دا لمبا چوڑا پہاڑ ہے مدینہ طیبہ دے اندر آقا فرماندے نے جڑا بندہ کسے مسلمان دی نماز جنازہ پڑھے اللہ رب العالمین اس بندے نو احد پہاڑ دے برابر اجر عطا کر دینے اللہ اکبر تے پھر جنازہ پڑھیا جنازے تو بعد جناب میت دے نال گیا اوتے جا کے دفن کیتا قبر دے اندر لحد دے اندر اتاریا او دے تے 3 بک مٹی دے بھر کے پائے نبی پاک علیہ السلام فرماندے نے جڑے بندے نے جنازہ بھی پڑھیا ہے میت نو جا کے دفن بھی نال کرایا ہے اللہ اکبر نبی پاک فرماندے نے انہوں 2 قرات دے برابر ثواب لبے گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نے ایک گل کی تھی حضرت عبداللہ بن عمر جنازہ پڑھ کے جان لگے حضرت ابو ہریرہ فرماتے نے عبداللہ جی تسی نال نہیں جاؤ گے قبر دے اندر نہیں اتارو گے حضرت عبداللہ بن عمر کہنے لگے جنازہ پڑھ لیا ہے اجر تے اللہ تعالیٰ دے نبی نے ایدہ ہی دسے آئے ہن دفن کرنے واسطے نال جانا ضروری نہیں تے حضرت ابو ہریرہ فرماتے نے ضروری تے بالکل نہیں مگر تو انہوں پتا ہے جڑا بندہ دفن بھی نال کراندا ہے اللہ انہوں 2 قرات دے برابر اجر دیندہ ہے حضرت عبداللہ بن عمر کہنے لگے جناب ابو ہریرہ جی میں تے گل کدی سنی کوئی نہیں بتا دیا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کولو ماں جی اس حدیث دا علم ہے تانوں تے ماں جی فرماندیاں نے بالکل حدیث ٹھیک ہے اللہ دے نبی دا فرمان ہے تے حضرت عبداللہ بن عمر زارو کتار رون لگ پے ٹائی مار کے رون لگ پے کہنے لگے یار مینوں پتہ ہی نہیں سی اس حدیث دا کہ دفنان نال جاؤ تے 2 قرات دا اجر لبدا ہے پتہ نہیں زندگی اندر میں کتنے قرات دا اجر جان بوجھ کے ضائع کر دیتا ہے میرے مسلمان بھائیو جنازہ پڑھنا پھر لحد دے اندر اتارنا ایدی بڑی اہمیت جے اے جڑے 3 بک اسی اپنے بھائی دی اپنے پیارے دی قبر دے اوتے جا کے مٹی دے پانے آنا تبرانی شریف دی صحیح حدیث ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا ایک بندے نو لیاندا جائے گا اللہ کہیں گے فرشتیوں اے دے عمال تولو ذرا او دے گناہ ہی گناہ دے فرشتے کہیں گے اللہ جی دی نیکی کوئی نہیں اللہ فرمائیں گے نہیں تلاش کرو کوئی ہوئے گی فرشتے کہیں گے جی اللہ جی کوئی نہیں اللہ فرمائیں گے او 3 بک مٹی دے لے کے آؤ جڑے نے اپنے پرا دی قبر تے پائے سن لے آندے جان گے اللہ تعالیٰ 3 بک مٹی دے جڑے نے دی قبر تے پائے سن انہاں دی وجہ کر کے اللہ انہوں جنت دا داخلہ عطا کر دے اتنا بڑا عمل ہے اسی کر دیں میرے مسلمان بھائیو فوج شدگان دے حقوق نو سمجھو ساڑھے بعد دفعہ ایسے ویر بھی نے لڑائی ہو گئی بندہ فوت ہو گیا تے کہن گے بس جی ساڑھا اندر مرنا پرنا ختم ہے اسی دے جنازے تے نہیں جانا اسی غسل کفن دے معاملے چی نہیں آنا میں کئی ویکھے نے ایسے موقعوں پہ جنازہ اٹھا کے دے جاندے نے انج بندے آ کے داڑیاں پھڑ دینے یار جان دیو آج بندہ تے فوت ہو گیا ہے دل وچ جناب نفرتاں
کٹ دیو دل وچوں اج تے اللہ واسطے معاف کر دیو تے کئی انج دے سخت دل ہوندے نے کئی انج دے بدبخت ہوندے نے اللہ اکبر بندہ مر بھی جائے تے آندے نے نا نا سیندا جنازہ بھی نہیں پڑھنا اسی دی قبر تک بھی نال نہیں جانا اسی دے واسطے دعا بھی نہیں کرنی اللہ دے بندے آ کی سوچی بیٹھا ہے کی سمجھی بیٹھا ہے اس گلے تے موت آئی ہے تیرے تے موت نہیں آئے گی اج اے دئی جنازہ پڑھایا جانا ہے کل تیرا نہیں پڑھایا جانا اج یہی قبر اندر اتاریا جائے گا کیا کل تینوں نہیں قبر اتاریا جائے گا اللہ دے بندے رب تو ڈر کے رہیا کر انہاں نفرتاں نو انہاں قدورتاں نو اس حسد تے بغض نو دل وچوں نکال دے بندے مر جان لڑائیاں مک جایا کردیاں نے نفرتاں ختم ہو جایا کردیاں نے کئی میں سکے بھرا ویکھے نے بھرا مر گیا تے سکے بھرا دے جنازے شامل نہیں ہوندے نام کریا کریں اللہ دے بندیا اے دنیا دیاں دولتاں تے دنیا دیاں کوٹھیاں تے دنیا دے مرنیاں واسطے ایک دوجے نال لڑدے پھردے ہو اے ایتھے ہی پے رہ جانے نے بھرا نہیں لبنے اے دنیا دیاں دولتاں ایتھے پیاں رہ جانیاں نے ماں جائے ویر نہیں لبنے اللہ اکبر میرے مسلمان بھائیو اپنے بھراواں دے اس حق نو ادا کریا کرو جنازہ پڑھیا کرو غسل کفن دا اہتمام کریا کرو ان لاحق دے اندر خود جا کے اتاریا کرو اللہ اکبر ایک ایمان بیگانی چیز اتے ایمان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دوجا ثابت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا اتھ جوڑ امیر غریباں دے مل دے کفن بھی نال نصیباں دے اتھ جوڑ امیر غریباں دے مل دے کفن بھی نال نصیباں دے تکبر نہ کریا کر غرور نہ کریا کر ہر درمی تے نہ آیا کر فیصلہ آباد کھرڑیاں والا شیخو پورا دے جناب شیخو پورا روڈ کھرڑیاں والا تے اینج بات سے نال حادثہ پیش آیا ایک بابا جی موقع تے فوت ہو گئے اللہ اکبر ٹائر دے تھلے آن دی وجہ کر کے انہاں دی شناخت نہ ہوئے 2 دن انتظار کیتا گیا پتہ ہی کوئی نہیں لگا بابا کونے کتھے دے رہن والا ہے لوگاں نے دکاندار نے پیسے جمع کیتے انہاں دے غسل کفن دا اہتمام کیتا بابا جی نو دفن کر دیتا تے اگلے دن پتہ لگا بابا عام بندہ نہیں سی 4 مربیاں دا کلا مالک سی 4 مربیاں دا مالک ہے تے پتہ ہی نہیں پہ لگدا لوکاں کول چندہ لے کے انہاں کفن بڑے اتھ جوڑ امیر غریباں دے مل دے کفن بھی نال نصیباں دے ہو جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے تیرے اے بھی لین گلا بندیا کی مان بیگانی چیز اتے تو غافل موت بھلا بیٹھے تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے ان اس دنیا نہ تیرے کم آونا کتی دنیا کدن وفا بندیا کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا جڑے دنیا تے خان صدا گئے گئے اوتے نال بھی کچھ نہیں چاہ گئے گئے اوتے نال بھی کچھ نہیں چاہ گئے گئے اللہ اکبر وقت دا سکندر گزریا ادھی دنیا تے حکومت کرنے والا بندہ جدوں موت قریب آئی نا اپنے خواریاں بلا کے کہنے لگا گل سنو میں فوت ہو جاواں نا تے جدوں میری میت نو لے کے جاؤ قبرستان دے وال تے میرے ادوں ناتاں نو کفن دے وچوں باہر کڈ دیا جے انہاں کہ سردار جی سمجھانا کی چاہندے ہو دسنا کی چاہندے ہو تے سکندر بول
والیا لوگو میں ادھی دنیا تے بادشاہی کیتی ہے حکومت کیتی ہے نواب بن کے رہا دنیا دیا ریلا پہلا میرے کول کوٹھیاں بڑیاں سواریاں بڑیاں میرے کول نوکر چاکر بڑے میرے کول جانور بڑے بڑیاں دنیا دیا دولتاں میرے کول نے مگر جان دیوار دنیا نو پیغام دینا چاہنا ادھی دنیا تے حکومت کرنوالا سکندر جاندہ پہ آئے ہاتھ خالی لئی جاندہ ہے ہتھوں خالی جاندہ پیایا تو وچ کچھ نہیں لہنے پیا جاندہ سارا کچھ اتھے پیا رہ جانا ہے گڑے دنیا تے خان صدا گئے ہیں اوتے نال بھی کچھ نہیں چاہ گئے ہیں اوتے نال بھی کچھ نہیں چاہ گئے ہیں انہ دولتا تینا مان کری انہ شہرتا تینا مان کری سب چھڑے نت پینی را بندیا کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چاہ بندیا اللہ اکبر فوج شدگام دا دوسرا کے وے غسل دیتا جائے کفن دیتا جائے جنادہ پڑھیا جائے اور دفن کیتا جائے اللہ اکبر فوج شدگام دا تیسرا میرے اور توڑے دی میں پتہ ہے کیڑا ہے فوج شدگام دا قرض ادا کیتا جائے فوج شدگان دے ذمہ جڑا کرد ہے انہوں ضرور ادا کرنا ہے اگر قرض نہ اتاریا نا حضرت عمر رضی اللہ خطر بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کیڑی میت دا قرضہ نہیں اتاریا جاندہ اور جتنی دیر تک نہیں اتاریا جاندہ اتنی دیر تک کو جو اتنی دیر تک کو میت اللہ دی رحمت محروم کر دیتی جاندی ہے میرے بھائی چاند جناب ہزاران دی وجہ کر کے چاند لکھان دی وجہ کر کے تیرے برا دی میت نو اللہ دی رحمت محروم کر دیتا جائے اللہ اکبر کیسی عجیب بات ہے تیرے باپ دی میت نو اللہ دی رحمت محروم کر دیتا جائے لہذا ویر جی سب تم پہلا کام میں کریا کرو کہ میت دا جناب قرض اتاریا کرو میت دا قرض اتارن دے اندر سستی نہیں کرنی کہنی نہیں کرنی میت دا قرض اتارنا ہے تے میت دا قرض دو طرح دا آندا ہے 201 دے رہن والے ہو ایک قرض اللہ دا ہے جڑا میت دے ذمے میں ایک قرض ہم لوگ آندا ہے اللہ دا قرض کیے یعنی مرن والے دے ذمے کچھ روزے رہ گئے رمضان دے روزے رکھنے سن فردی بیمار ہو گیا انہیں آکھیا 6-7 روزے چھٹ گئے بعد اندر رکھ لواں گا مگر مہلت ہی نہیں لبی بندہ فوت ہو گیا اور او دے والے جڑے روزے نے او دے سربراہ نے رکھنے نے پیچھے ہوندا جڑا سربراہ باقی ہے او دے بیٹے نے رکھنے نے او دے بھائی نے رکھنے نے او دے اسے دے روزے اللہ دا قرض ادا کرنا ہے اسی طرح مرن والے دے ذمہ حج فرض سی مگر او کر نہیں سکیا مزوری دی وجہ کر کے وقت نہ ملن دی وجہ کر کے وہ حج نہیں کر سکیا اللہ اکبر تیون فرضیوں دے پچھلے آتے کہ او دے قرض اتارن ایک عورت نبی پاک علیہ السلام کو لائی کہنے لگی اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم میری والدہ محترمہ نے منت منی سی آئندہ سال میں ضرور اللہ دے گھر بیت اللہ دا حج کروں گی پر اللہ دے نبی مہلتی نہ لبی میری اپنی پہلے ہی وفات پا گئی ہے تے سونے آگا تسی اجازت دیو تے میں ماں دے سے دا حج کر کے آواں تے میرے آقا فرماندے نے بی بی ضرور کر کے آ اگر تیری ماں دے ذمے کسے دا قرضہ ہوندا تے تو قرضہ اتارنا سی کہ نہیں اتارنا سی انہیں کہا جی میں ضرور اتارنا سی کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے بی بی اللہ سب تو بڑا حقدار ہے کہ اللہ دا قرضہ پہلے اتاریا جائے اے تیری ماں دے ذمے کر دے انہوں فوراں اتار دے اللہ اکبر ذات محترم ایک قرض دے والدین دا انہوں اتارنا ہے اسی طرح لوکاں دا قرض دینا ہے توڑے باپ نے انہوں اتارنا ہے میں ویکھے ہیں معاشرے اندر بڑے عجیب لوگ نے لوکاں نو مخان واسطے جناب 40 دے گاؤں تاری کھلوتے نے لوکاں نو مخان واسطے جناب کٹا زبا کیتی کھلوتے نے اسی باپ دی میت نو سونیاں کرنا ہے اسی ماں دی فوت کیتے جناب کام سونا کرنا ہے بڑی عوام آئے گی کٹا کرو وچھا کرو فلان کرو تو نال دے نے آ کے آکھیا 2 لاکھ میں لینا ہے تیرے باپ کو تے آندا کڈ لا کفن چ تے لے لا کوئی فائدہ نہیں ایسیاں تواڈیاں خیراتاں تے ایسے تواڈے نظرانے آندا باپ دے ذمہ کرے دے تے آندا کڈ لو قبر چ تے لے لو او پیا جے کڈ لو کفن چ تے لے لو
انہیں ساری زندگی تواڈے واسطے محنتاں کیتیاں، تانوں کوٹھیاں بناتیاں، تانوں زمیناں دا مالک بنا چھڑیا، تانوں جناب گڈیاں لے دتیاں، اج قبر وچ پیا تے توں نہ قبر وچوں کڈ کے لے لو۔ اے ذمے تیرے باپ دا قرضہ تو اتارنا ہے۔ آج دے ساڈے نوجوان مکر جاندے نے، جھوٹ بولن لگ جاندے نے، اللہ اکبر گلاں سنان لگ جاندے نے، حالانکہ فرض ہے حضرات محترم کرے دے تواڈے باپ تے تواڈے پیارے تے جتنی دیر تک اوے جاننا لاکھ دی وجہ کر کے، 2 لاکھ دی وجہ کر کے، 4 لاکھ دی وجہ کر کے تیرے باپ دی روح نو اللہ دی رحمت محروم کر دیتا گیا ہے تے تو انہاں پیسیاں دا پجاری بنیا بیٹھا ہے۔ کی کرنا ہے ایسیاں دولتاں دا جے تیرے باپ نو سکون نہ لبے، تیری ماں نو قبر وچ قرار نہ لبے۔ اللہ اکبر، میرے نبی دا یار حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے کول آئے تے پریشان ہو کے آئے، کہنے لگے اللہ دے نبی جی میں بڑا غمزدہ ہو کے آیا، بڑا پریشان ہو کے آیا۔ فرمایا جابر کی گل ہے؟ اللہ دے نبی جی میرے والد محترم جنگ احد دے اندر اللہ دے رستے اندر شہید ہو گئے، سونیا محبوبہ میریاں 9 بہناں چھوٹیاں چھوٹیاں میرے گھر دے اندر نے، انہاں دا بوجھ بھی میرے تے پے گیا، انہاں دی ذمہ داری میرے تے پے گئی، میں کلا پراواں تے میرے والد دے سر تے قرضہ بھی بڑا سی، میرے ابو جی نے قرضہ بھی زیادہ تر یہودی لوگاں دا دینا سی تے اللہ دے نبی جی یہودی دروازے تے آ کے گلاں بڑیاں کردے نے، بڑے تانے مار دے نے۔ اللہ دے نبی جی میں چاہنا میرا اپنا آپ وک جائے مگر میں اپنے باپ دا قرضہ اتار چھڑا، لوگ گلاں کردے نے، لوگ تانے مار دے نے تے میرے کوئی برداشت نہیں ہوندا، جڑے چنگے ہون حالاں 9 بہناں دا جناب کندیاں تے بوجھ بھی پے گیا ہے تے ہے بھی کول کوئی نہیں جائیداد مال۔ اللہ اکبر، انہاں زیادہ قرضہ دینا ہے تے پتر نے نہیں آکھیا اللہ دے نبی جی میرا باپ تے مینوں جیندے جی مار گیا ہے، اللہ دے نبی میرے باپ نے تے میرے سر ثواب دعا چھڈیے، نہیں پتر کہندا اللہ دے نبی جی میرا اپنا آپ وک جائے مگر میں اپنے باپ دا قرضہ اتارنا چاہنا وا۔ فرمایا جابر تیرے کول کوئی چیز ہوے، اللہ دے نبی چند کھجوراں دے بوٹے نے میرے کول تے کھجوراں وی اجے کچیاں پیاں نے تے یہودی تے آ کے تانے مار دے نے، رہ تو بڑا مسلمان سویرے ساڈے پیسے دینے تے انج کر دیاں گے۔ اللہ دے نبی میں بڑا پریشان تے میں قربان جاواں اپنے رحیم و کریم نبی تو، رؤوف و رحیم نبی تو، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے رحمت للعالمین بن کے آئے۔ اللہ فرماتے نے وما ارسلناک الا رحمتا للعالمین۔ نبی پاک علیہ السلام نے فرمایا چل جابر میرے نال ذرا تیریاں کھجوراں ویکھ کے آئیے، غالباً صحیح بخاری دی روایت ہے۔ آقا علیہ السلام چلے گئے نال، اینج کھجوراں دے آلے دوالے میرے نبی نے چکر لگایا، دعا کی تھی۔ آقا فرماتے نے جابر صبح مینوں آ کے دسی کی صورتحال کھجوراں دی تے حضرت جابر رضی اللہ تعالی صبح آئے، کہن لگے اللہ دے نبی جی رات جڑیاں کھجوراں ویکھ کے آئے ہاں راتی کچیاں سن ہن پکیاں پیاں نے۔ اللہ دے نبی دے قدم مبارک لگ گئے، او پک گئیں تے حضور فرماتے نے پھر جابر انج کر ساریاں کھجوراں لا لے، جڑی جڑی قسم دیاں کھجوراں نے انہاں دے علیحدہ علیحدہ ڈھیر لا لے تے یہودیاں سارے جنہیں قرضہ لینا سارے منادی کرا دے بھی آجو جابر دے باپ کو جنہیں قرضہ لینا ہے آ کے لے گئے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ فرماندے نے بھی میں سیدھا گیا، میں اعلان کرواتا بھی جنہیں قرضہ لینا نا شام نو آجو تے لے جائے۔ ادھر کھجوراں لائیاں ڈھیر لائے تے کہندے میں ویکھیا تے کھجوراں ساریاں 4-5 من بڑیاں تے قرضے دا حساب لایا تے تقریباً کوئی 96 من کھجوراں ہون تے پوریاں ہونی۔ پریشان ہو گئے، پھر پریشان ہو گئے ہن کی کراں گا، یہودیاں نو قرضہ دینا تے مزید گلاں کرن گے۔ چلدے چلدے نبی پاک کول آ گئے، کہن لگے اللہ دے نبی جی میں سارے انو کہہ دیتا ہے قرضہ لے جو مگر جڑیاں کھجوراں اتاریاں ہوتے 4-5 من کھجوراں تے اللہ دے نبی 90-96 من کھجوراں ون تے پھر قرضہ اتاریا جانا تے یہودی آ بھی گئے دروازے تے اللہ دے نبی ان کھجوراں پوریاں نہیں ہونیاں تے لوکاں گلاں بڑیاں کرنیاں نے۔ ادھر یہودی آ کے ویکھدے پھر لے 5 من کھجوراں لئی پھردا ہے، 15 من تے میں کلے نے لینیاں نے، 20 من تے میں کلے نے لینیاں نے۔ اللہ اکبر تے میرے کریم آقا
آقا علیہ السلام فرماندے نے چل یار جابر میں تیرے نال جانا وا تیرے باپ دا قرضہ اتارنے اللہ اکبر ایتھے گل سمجھن والی جے میرے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام کو حضرت جابر نے آ کے آکھیا اللہ دے نبی میرے ابو شہید ہو گئے نے میدان قتال دے اندر تے انہاں دے سر کردا ہے اللہ دے نبی نے اے نہیں آکھیا اللہ اکبر کے شہید دے ذمہ قادا کردا ہے پتہ لگیا بندہ پاواں اللہ دی راہ شہید ہو جائے جو نے قرضہ دینا تے معاف اونوں بھی کوئی اللہ دے نبی نے یہ نہیں آکھیا بھی شہید نہ قادا قرضہ دینا ہے نہیں حضور نے آکھیا قرضہ دینا ہے پاویں شہید ہے شہید نو ہی قرضہ معاف نہیں اور پھر اگلی سن لو قرضہ بھی یہودیاں دا دینا ہے کہ نبی پاک نے یہ نہیں آکھیا بھی وہ یہودی اسی مسلمانوں کو بھی لے لو جویں لیا جاتا اسی تے اپنے سکیاں دا نہیں نہ دیندے اپنے پیاریاں دا بھراواں دا نہیں دیندے لے کے مکر جانے تے جھوٹ بولنے مسلماناں نال فراڈ کر جانے یہودیاں دا قرضہ دینا حضور نے یہ نہیں آکھیا بھی جا جابر ان کو بھی لیا جاندا تے لے لو ساڈے کو نہیں فرمایا یہودیاں دا دینا ہے بھائی جدوں قرضہ لیا تے دینا ہے نبی پاک علیہ السلام چلے گئے نا رحمت والا نبی چلا گیا انج برکت والا وجود لے کے نبی پاک علیہ السلام ایک ٹھہر دے اوپر بیٹھ جاندے نے تے آقا علیہ السلام فرماتے نے جابر لے آئے نا یہودیاں نو اگے کنے نا کھجورا لینی ایک گیا میں 15 من لینیاں آقا فرماتے نے جابر تول کے پھڑا دینو حضرت جابر کہندے نے میں سوچی بھی پیا ہویا 15 من نے لینیاں تے 5 من کھجورا چکی میں 15 من دیواں پر اللہ دے نبی نے کہہ جو چھڑیا ہے میں تولن لگ گیا حتیٰ کہ تولدا 15 منوں دیاں پوریاں ہو گئیاں میں حیران ہو گیا ایک ہی بنیا پھر میں آکھیا اللہ دے نبی بیٹھے نے اللہ خیر کر چھڑے گا اگلا آیا کنیاں لینیاں 20 من لینیاں انہوں بھی تول کے دیتیاں آیا 10 من لینیاں انہوں بھی تول دیتیاں 5 من لینیاں انہوں بھی تول دیتیاں فرما 96 من کھجورا تول کے میں یہودیاں نو دے چھڑیاں کرد اتر گیا ہے رب ذوالجلال دی قسم 201 والیو حضرت جابر فرماندے نے میں مڑ کے کھجورا من ویکھیا ہے انج لگدا ہے اس ٹھہر وچوں کھجور کوئی ایک بھی نہیں لے کے گیا ہے ایڈی میرے نبی دے آن برکت پہ گئی نہ کھجورا اندر اللہ رسولہ تو ہمارا یربی اللہ رسولہ تو ہمارا یربی بہو سونا مٹھا نال پیارا یربی اللہ رسولہ تو ہمارا یربی بہو سونا مٹھا نال پیارا یربی قدم ٹکائے جاتے آقا پور نور قدم ٹکائے جاتے آقا پور نور جھگڑے فساد مکے جگ تو فطور جھگڑے فساد مکے جگ تو فطور بڑے جھگڑے فساد مکے جگ تو فطور بگڑے ماحول نو سوارا یربی بہو سونا مٹھا نال پیارا یربی بن کے رسول آیا کل جگ دا راہ سانو دسے آئے سونے رب دا بن کے رسول آیا کل جگ دا راہ سانو دسے آئے سونے رب دا راہ سانو دسے آئے سونے رب دا اتاں کولوں دتا چھٹکارا یربی بہو سونا مٹھا نال پیارا یربی دکھ نے ونڈائے آقا دکھیاں دے حال ونڈائے سونے بھکھیاں دے حال ونڈائے سونے بھکھیاں دے بنیا یتیماں دا سہارا یربی بہو سونا مٹھا نال پیارا یربی اللہ اکبر حضرات محترم پتہ لگا قرض ادا کرنا ہے پاویں باپ شہید کیوں نہ ہو جاوے قرض ضروری ہے اے تواڈے باپ دا تواڈے بن والے پیارے دا تیسرا کے تواڈے ذمہ حضرات محترم دا قرض اتارنا ہے اللہ دا قرض ہووے او بھی اتارنا ہے لوگاں دا قرض ہووے او بھی اتارنا ہے تے جناب حضرات محترم
چوتھا حق تواڈے فوت شدہ دا پتہ ہے تواڈے ذمہ کیے اللہ اکبر ہوندا کہ او دے نیک مشن نو جاری رکھیا جائے او دی نیک خواہش نو پورا کیتا جائے مثال دے طور تے اللہ اکبر مرن والا چاہتا سی میں 201 دے اندر ایک مسجد بنانا چاہنا مرن والا چاہتا سی میں 201 دے اندر ایک بچیاں دا ادارہ بنانا چاہنا میں 201 دے اندر اللہ اکبر میں ایک پانی والا نلکا لگوانا چاہنا میں 201 دے اندر جناب غریبہ مسکینہ محتاجہ واسطے کام کرنا چاہنا یا پھر مرن والا اسے غریب دے گھر اندر 1000 روپیہ مہانہ دیندا سی مسجد دے اندر 1000 روپیہ مہانہ دیندا سی مدرسے دے اندر 5000 روپیہ 2000 روپیہ مہانہ دیندا سی روٹین نال ہن او فوت ہو گیا ہے او دے اس نیک مشن نو جاری رکھیا جائے او دی اس نیک تمنا نو پورا کیتا جائے اللہ اکبر یعنی مرن والا چاہندا سی میں اپنے بیٹے نو حافظ قرآن بنانا ہے میں اپنے بیٹے نو عالم دین بنانا ہے او دے اس نیک مشن نو جاری رکھیا جائے او دے بیٹے نو حافظ بنایا جائے تاکہ باپ واسطے صدقہ جاریہ بن جائے او دے اس بیٹے نو عالم بنایا جائے تاکہ باپ واسطے صدقہ جاریہ بن جائے اللہ اکبر بنی اسرائیل دی روایت ہے ایک بندہ فوت ہو گیا گناہگار بندہ سی خطا کار بندہ سی حضرت موسیٰ علیہ السلام دی قبر دے قریب تو گزرے نا اللہ اکبر قبر اندر عذاب پہ ہوندہ ہے بندے نو عذاب پہ ہوندہ ہے تے موسیٰ علیہ السلام قبر آگے اگے چلے گئے واپس آئے نا وہی جڑی قبر ہے جدے عذاب ہوندہ پیا سی وہ قبر جناب گلزار بنی پئی ہے بڑی سکون تے راحت علی قبر بنی پئی ہے تے حضرت موسیٰ علیہ السلام اللہ تعالیٰ نے ہم کلام ہوئے اللہ سونیا میں گزریا ماں تے قبر دی اندر عذاب ہوندہ پیا سی میں واپس آیا ماں تے اس قبر دی اندر سکون تے اطمینان ہے اللہ جی کیویں آیا تے اللہ فرماندے نے اے میرے نبی موسیٰ اللہ تعالیٰ نے جدوں اے بندہ فوت ہویا نا اندے گھر امید سی بچہ ہون والا سی اے بندہ فوت ہو گیا بلکہ بعد روایات دے اندر انج وی لکھیا ہے اس بندے دا ارادہ سی کہ مینوں اللہ بچہ دے گا میں اونوں دین سکھاواں گا میں اونوں دین پڑھاواں گا اے بندہ فوت ہو گیا بچہ پیدا ہویا اللہ اکبر بولن جوگا ہو گیا تے او دی ماں نے اپنے بچے نو اللہ اکبر تورات پڑھان واسطے بھیجیا جناب معلم دے کول تے آج بچے نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم جدوں بچے نے پڑھی آیت مبارکہ جدوں پڑھیا اللہ دا ذکر کیتا ہے تے اللہ تعالیٰ نے دے بچے دا دین پڑھنا ایڈا چنگا لگیا ہے اللہ نے دی قبر دا عذاب ختم کر دیتا ہے اللہ اکبر لہذا میرے مسلمان بھائیو اپنے باپ دے اچھے مشن نو جاری رکھو لاہور دا ایک بچہ این کر کے قرآن پاک مکمل حفظ کر رہا ہے تے انہوں جناب استاد نا انعام دین لگے آج انہوں سند دین لگے این دنیا دا جمع غفیر ان دے سامنے تے کیا گیا بچہ عبدالرحمن ان توڑے سامنے تلاوت کرے گا آخری سبق سنائے گا تے بچہ جدو مائک تے آیا نا تے ٹائی مار کے رون لگ گیا اچھی اچھی رون لگ گیا وہ نہ کیا بیٹا آج تو خوشی دا دن نے قرآن پورا تو اپنے سینے اندر سمایا ہے اللہ دی رحمت دنال تے آج آخری سبق سنانے خوشی دا دن لوگ تیری مسرت ویکھن واسطے آئے خوشی ویکھن واسطے آئے تے بچہ رو کے کہن لگا مینوں اپنی ماں دی یاد آ گئی ہے گل کیے پتر کہن لگے میری ماں آج تو چند مہینے پہلے ہنج ہسپتال اندر بیمار پئی ہوئی سی تے میں مدرسے پڑھنا دا سی تے کدی دوڑ جاندا سی کدی بڑی انگیلی کریا کردا سی تے میری ماں بیمار سی میں ماں دے کول کھڑا تے میری امی نے میرے ہاتھ پکڑ لے تے کہن لگی پتر عبدالرحمن میری زندگی دا تے پتہ کوئی نہیں مگر پتر میری بڑی خواہش سی میری بڑی تمنا سی تو قرآن دا حافظ بن جاویں تو دین دا عالم بن جاویں تے میں اپنی ماں نال وعدہ کیتا امی اج دے بعد میں کدی انگیلی نہیں کراں گا کدی پجاں گا نہیں کدی چھٹی نہیں کراں گا امی تو ٹھیک ہو جا میں تینوں حافظ بن کے وکھانا کہندا لوکو چند مہینے پہلے میری ماں تے دنیا چھڑ کے چلی گئی ہے آج میں حافظ بن گیا قرآن دا آج میں قاری بن گیا قرآن دا کاش آج تسی جویں آئے ہو انج میری امی بھی آئی ہوندی میری خوشی دی اندر اللہ اکبر کڈا نصیباں والا بیٹا ہے اونے ماں دی گل دی لاج کڈی رکھی ہے تے قرآن دا قاری بن گیا ہے اوے نوجوانوں مرن تو بعد اپنے ماں باپ دی قبراں نہ پڑھایا کرو ماں باپ دی عزت دا باعث بنیا کرو ایتھے جناب ماں باپ مردے نے اسی جناب
منڈے چوریاں کرن لگ گئے ڈکیٹیاں کرن لگ گئے فراڈ کرن لگ گئے تے لوگ آندے نے ہے ہی کوئی انج دی نسل دا ہے ہی کوئی انج دی ماں دا ہے ہی کوئی انج دے باپ دا نام ویر باپ دی قبر نو گالا نہ دوایا کر اپنی ماں دی قبر نہ پڑایا کر انج دے کام کریا کر لوگ ویکھ کے کہن کسے چنگی نسل دی اولاد ہے کسے چنگی ماں دا پتر ہے کسے چنگے باپ دی اولاد ہے اللہ اکبر اپنے والدین اپنے پیاریاں دے فوت شدگان دے حق دا خیال کرنا ہے انہاں دے نیک مشن نو جاری رکھ میں پتہ لگا ماشاءاللہ بھائی عبدالشکور صاحب دا بیٹا بھی قرآن پاک حفظ کر سب ماشاءاللہ دعا ہے اللہ تعالیٰ انہوں دین دا عالم اور بعمل انسان بڑھائے یہ بہت بڑی سعادت ہے اللہ اکبر اپنی اولاد نو دین والا بناؤ نیک مشن جاری رکھو تسی لوگاں کول علماء کول سنتے رہندے ہو کربلا دے اندر حضرت حسین رضی اللہ تعالی نے جڑا کردار پیش کیتا ہے اللہ اکبر تسی جانتے ہو کبھی غور کیتا جے حضرت حسین رضی اللہ تعالی نے اپنے بچے کیوں شہید کروائے نے اپنے جناب بھائیوں کیوں شہید کروایا ہے اپنے جسم تے نیزے کیوں لگن دیتے نے اوے یارو کربلا دے اندر جا کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے جنیاں قربانیاں پیش کیتیاں نے پتہ ہے کیوں اپنے نانے دے مشن نو اگے کرنے واسطے اپنے نانے دے مشن نو جاری رکھن واسطے اللہ اکبر ایڈی وڈی قربانی پیش کیتی ہے کربلا دے اندر کربلا دا میدان پیغام دیتا ہے اپنے فوت شدگان دے نیک مشن نو جاری رکھنا ہے اپنے فوت شدگان دے نیک اللہ اکبر نیک تمنا دے نیک خواہش نو پوریاں کرنا ہے اللہ اکبر غور کرے آجے توجہ کرے آجے اور توڑے پیارے فوج شدگان دا پنجواں حق توڑے دی میں اپنا گا لینڈ ون لی جائیے پنجواں حق توڑے دی میں پتہ ہے کیے مرن والے انو اپنیاں دعاواں میں یاد رکھنا انہاں دیاں قبراں تے جا کے دعاواں کرنا نماز پڑھ کے انہاں واسطے دعاواں کرنا جدوں بھی رب دی بارگاہ دے اندر ہاتھ اٹھانا تے مرن والے انو دعاواں میں یاد رکھنا دعا کریا کر کے کر ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی اللہ سونیا مینوں بھی معاف کر دے میری امی نوں بھی معاف کر دے میرے ابو نوں بھی معاف کر دے اللہ میرے ویر نوں بھی معاف کر دے میری بہناں نوں بھی معاف کر دے اللہ اہل ایمان نوں معاف کر دے اوے فوج شدگان واسطے دعاواں کریا کر 201 دے رہن والیا اللہ اکبر 4 دن بہ لیا 4 دن رل کے کھا لیا تے حق نہیں ادا ہو گیا اپنے مرن والے نوں دعاواں وچ یاد رکھنا اوے سونے ویر جڑا باپ رات 2 بجے تیرے واسطے کہ پتر دا داخلہ چنگے کالج وچ کرانا ہے رات 2 بجے جا کے ٹرکاں تو بجری لایا کردا سی اوے تیری ماں جڑی لوکاں دے گھراں دے برتن وی دھویا کردی سی کہ میرا پتر پڑھ لکھ جاوے آج اس تیری ماں نو قبر اندر تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے آج تیرے باپ نو قبر اندر تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے نبی پاک فرماندے نے اللہ تعالی فوت شدگان دے درجات نو بلند کر دے نے جو کہندے نے اللہ جی اسی تے فوت ہو گئے اسی تے نیکی کیتی کوئی تے درجے بلند ہوندے نے تے اللہ فرماندے نے جڑی نیک اولاد دنیا وچ چھڈ کے آئے ہو او تواڈے واسطے دعاواں کر دیے مغفرت منگ دیے میں تواڈے درجات بلند کر دینا وا فوت شدگان واسطے دعاواں کریا کرو دعاواں اللہ اکبر ماں باپ نو دعاواں وچ یاد رکھیا کر اوے تینوں رب دیاں جنیاں عطاواں نے پیچھے ماں پیو دیاں دعاواں نے اوے مینوں رب دیاں جنیاں عطاواں نے پیچھے ماں پیو دیاں دعاواں نے اج بن گیا بڑا خطیب میاں جج افسر شیخ الحدیث میاں شاگرداں جو کیتیاں چھاواں نے پیچھے ماں پیو دیاں دعاواں نے اوے پیچھے ماں پیو دیاں دعاواں نے پیچھے ماں پیو دیاں دعاواں نے لوکی بن گئے نے تیرے فین بڑے
गल हार फुलां दे पैण बड़े गल हार फुलां दे पैण बड़े लोकी तक दे जो तेरियां रावां ने पिछे मां प्यो दियां दुआवां ने। अल्लाह अकबर फरमाया अपने वालिदैन वास्ते प्यारियां वास्ते उन्हां दी हुकूक दा ख्याल रखिया करो। पंजवां के वे अल्लाह अकबर उन्हां वास्ते दुआवां करनियां ने रो रो के दुआवां करनियां ने इखलास नाल दुआवां करनियां ने। तुहानू यकीन हो जावे अल्लाह साडे प्यारे नू माफ कर दिता है। ते छेवां ते आखिरी हक तुहाडे फौजदारां दा पता है की है मर जाए ना कोई प्यारा ओदे करीबियां नाल चंगा सलूक करना है ओदे दोस्तां नाल अच्छा सलूक करना है। साडा वतीरा की है अबू फौत हो गया ते चाचे ही सब तो बड़े दुश्मन वालदा फौत हो गई ते मामियां नाल ही ऐलाने जंग है। हालांकि ये हक है तुहाडे प्यारे फौत होने वाले दा कि तुसीं ओदे मरण तो बाद ओदे प्यारियां दा एहतराम करना ओदे मरण तो बाद ओदे प्यारे ओदे दोस्तां नाल अच्छा सलूक करना है। हज़रत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु मदीने निकले मक्के जा रहे थे। रस्ते अंदर एक काले रंग दा स्याह फाम बद्दू आदमी मिलिया अपनी सवारी तो उतरे उन्होंने गल नाल ला लिया सीने लाया प्यार किया ते कुछ जेब हाथ मारिया ते जिन्ने पैसे निकले ना उनके हाथे फड़ा फिर भी नहीं दिल मुतमिन होया अपनी पग ला के उनके सिर ते रख दी फिर दिल मुतमिन नहीं होया अपनी सवारी भी उन्होंने दे दी। ते साथी कहन लगे भी अब्दुल्ला बिन उमर जी गरीब आदमी सी तुसीं उन्होंने चंद पैसे भी दे देंदे उन्हें खुश हो जाना सी तुसीं इन्ना कुछ दे दिता। हज़रत अब्दुल्ला बिन उमर रो के कहन लगे तुहानू नहीं पता इहदा बाप मेरे अबू दा यार हुंदा सी इहदा बाप मेरे अबू नाल बड़ा प्यार करदा सी ते मैनू पहली बारी मिलिया ते मैं आख्या मैनू खाली नहीं जान देना। हज़रत जाबर रज़ी अल्लाह तआला फरमाते ने मेरे अबू अब्दुल्ला जो जा रहे सन ना जंग ते मैनू कहन लगे पुत्र ए 9 भैणा ए 9 मेरियां बेटियां जे मैं वापस ना आया तो तू ख्याल कर असी तो बाप मर जाए ना तो भैणों नूं वेड़े ही नहीं वड़न देंदे भी हिस्सा ही ना मंग लो उन्होंने वेड़े ही रोक देने ते तेरा बाप होंदा सामने वेंदा तू दे दिल नूं कितनी तकलीफ होनी सी मेरी बेटी नूं घर ही नहीं वड़न देंदे। हज़रत जाबर रज़ी अल्लाह तआला नौजवान सन उभरदी जवानी शादी की थी नबी पाक को आ गए तो फिर आका फरमाते ने जाबर सुनिया निकाह कर लिया जी अल्लाह के नबी शादी कर ली कैसी औरत नाल कीती कवारी है कि उम्र रसीदा अल्लाह के नबी मैं बुढ़ी औरत नाल निकाह की मेरे नाल काफी वड्डी उम्र की। फरमाया जाबर क्यों कीता तू किसी कवारी औरत नाल करदा। हज़रत जाबर फरमाते ने अल्लाह के नबी इरादा बड़ा सी दिले ख्वाहिशां बड़ियां सन मगर मेरे को मेरे बाप दियां 9 अमानतां मौजूद ने। मैं आख्या जी इन्हां वर्गी कुड़ी लिया के इन्हां को बैठा देंगा तो मेरियां भैणां नूं बहन उठण दा वल किने दस्सना बाप दे बाकियात दा इंज लज रखी अपने बाप की गल दी कि बुढ़ी औरत नाल निकाह कीता भी मेरियां भैणां नूं जीण दा बल दस्से मेरियां भैणां दी जिंदगी ना खराब हो जाए। हज़रत अब्दुल्ला बिन जुबैर रज़ी अल्लाह तआला हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला दे नवासे हज़रत अम्मी आयशा रज़ी अल्लाह तआला दे सक्के भांजे सन किसी गल तो मां जी नाराज हो गई बड़ी बारी माफी मंगना है ते हज़रत अम्मी आयशा रज़ी अल्लाह तआला फरमाती है अब्दुल्ला मैं नहीं तेनू माफ करना जा चला चला। एक दिन ना नबी पाक दे नानकियां चों कुछ अफराद नूं लैके आ गया ते अम्मी आयशा हुजरे चों बाहर निकलियां ते वेख्या हुजूर दे नानके आए बैठे ने ते अब्दुल्ला दरवाजे ते खड़े ते अम्मी आयशा ने गल ही कोई नहीं पूछी ते फरमाया अब्दुल्ला मैं तेनू माफ कर दिता तो फिर मैं अम्मी जी अगे तो मैं कई बार आया जो माफ नहीं जे किया तो अज कर दिता जो पूछया भी नहीं जी फरमाया तू अज हजूर दे नानके ले आया इन्हों मैं खाली मोड़ा अल्लाह के नबी के नानकियां किंज खाली मोड़ दिया। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों कोई जानवर ज़िबा होंदा सी ना ते आप फरमांदे सन सब तो पहले इहदा हिस्सा मेरी खदीजा दी सहेलियां नूं दे के आओ। फौज शुदगान दे दा इह वी हक है कि जदों उन्हां दे कोई प्यारे जिहड़े ने उन्हां नाल तुसीं भी प्यार करना है जिन्हां नाल फौज शुदगान मरन वाला बंदा अपने भरावां नाल प्यार करदा सी भैणां नाल प्यार करदा सी उहदे दोस्त सज्जन सन तुसीं बाद विच भी उन्हां दा एहतराम करो बाद विच जंगां ला लैंदे हो लड़ाइयां करन लग पैंदे हो मरने परने मुका लैंदे हो ये मरन वाले दा हक है तुहाडे जिम्मे कि फौज शुदगान दा छठा हक उन्हां दे प्यारिआं नाल अच्छा सलूक करो।
لہذا میرے بھائیو انہاں چیزاں نو سمجھو، پہلا حق ہے انہاں دی مرن تے صبر کرو، دوسرا حق ہے غسل کفن دفن دا جنازے دا اہتمام کرو، تیسرا حق ہے انہاں دا قرض ادا کرو، چوتھا حق ہے انہاں دے نیک مشن جاری رکھو، اور پنجواں حق ہے انہاں واسطے دعاواں کرو مغفرت دیاں، چھٹا حق ہے انہاں دے پیارے نال اچھا سلوک کرو۔ اللہ تعالیٰ کو دعا ہے کہ رب العالمین سانو جو سنیا سنایا ہے او دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جی دعا کرو سارے بھائی، بالخصوص بھائی عبدالشکور صاحب واسطہ دعا تو بعد بھائیاں واسطے کھانے دا انتظام ہے، بھائی کھانا کھا کے جائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا اللہ جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے اللہ سارے مسلمانہ دی، یا اللہ سارے اہل ایمان دیاں قبران جنت دا بغیچہ بنا۔ یا اللہ بھائی عبدالشکور صاحب سمیت جتنے مسلمان فوت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرما۔ یا اللہ بھائی عبدالشکور صاحب نیک آدمی سی، دیندارانہ پیار کرنے والا سی، اللہ ان دی آخرت میں بہتر بنا۔ اللہ گھر والے نوں صبر جمیل عطا فرما۔ اللہم نور قبرہ روضۃ من ریاض الجنہ، اللہم نور قبرہ روضۃ من ریاض الجنہ، اللہم نور قبرہ روضۃ من ریاض الجنہ۔ یا اللہ تو رحیم و کریم ہے، ساڑھے اہل ایمان فوت شدگان دی مغفرت فرما۔ اللہ میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ انہ دے والدین دیاں قبرن ٹھنڈیاں فرما۔ اللہ سن صبر جمیل عطا فرما۔ یا اللہ تو جاننے پیارے چھڑ کے چلے جان تے زندگی کتنی عجیرن ہو جاندی ہے۔ اللہ اپنی رحمت دے نال ساڑھے بھائی دے کار والے انہوں صبر عطا فرما۔ یا اللہ سن سارے انہوں زندہ رکھی، ایمان تے رکھی، موت دیں ایمان دی حالت اندر۔ اللہ دنیا آخرت دے فطریاں تو بچا لے، اللہ ساری آخرت بہتر بڑھا۔ یا اللہ کشمیر فلسطین والیاں دی مظلومہ دی غیبی مدد فرما۔ یا اللہ فلسطین غزہ والیاں دی غیبی مدد فرما۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے اسپتالہ اندر کران اندر میری مجلس اندر عورتاں مرد بچے بوڑھے یا اللہ تو سارے انو صحت کامل عاجلہ عطا فرما۔ اذہب الباس رب الناس وشفی انت شافی لا شفاؤ کا شفا اللہ یغادر سقما۔ اللہ شفاواں دے خزانے تیرے کول نے اپنے بندیاں نو شفا عطا فرما۔ لا باس طہور انشاءاللہ۔ یا اللہ اپنے بندیاں نو شفا عطا فرما۔ یا اللہ جتنے بے اولاد نے نیک اولاد عطا فرما، تنگ دستاں دیاں تنگیاں دور کر دے، بے روزگاراں رزق حلال عطا فرما۔ اللہ جننے بے اولاد نے نیک اولاد عطا فرما، جنہوں نے اولاد دیتی ہے تابعدار فرما بردار فرما۔ یا اللہ محترم بھائی ابو بکر صاحب دے والد محترم دی مغفرت فرما۔ یا اللہ والد محترم دی مغفرت فرما۔ یا اللہ تو رحیم و کریم ہے، تو اللہ کل شیء قدیر ہے، تو ذوالجلال والاکرام ہے۔ یا اللہ اپنی رحمت دے نال بھائی عبدالشکور دی مغفرت فرما دے۔ یا اللہ بھائی عبدالشکور دی قبر نو جنت دا بغیچہ بنا دے۔ یا اللہ جتنے احباب تشریف لے آئے نے اللہ سانو سارے انو سنن تو بعد عمل دی توفیق عطا فرما۔ یا اللہ ساڑھے سارے اندے دکھ دور کر دے۔ اللہ سی جاننے سی گناہگار اور سیاکارا۔ یا اللہ تو تے غفور و رحیم ہے، خواہ چنگے ہاں یا مندے ہاں آخر تیرے بندے ہیں مولا تو سن معاف کر دے۔ اللہ سن پکا نمازی بنا، یا اللہ سن پکا نمازی بنا دے۔ یا اللہ ایسا بنا کہ تینوں پسند آ جائے۔
یا اللہ ساڈے عملاں ول نہ ویکھی اپنی رحمت نال سانوں معاف کر دے یا اللہ ساڈے عملاں ول نہ ویکھی اپنی رحمت نال سانوں معاف کر دے یا اللہ جتنے اہل ایمان دنیا چھڑ کے چلے گئے نے تو سارے نال خیر والا معاملہ فرما یا اللہ بھائی عبدالشکور صاحب دی اولاد نوں نیک صالح بنا گھر والے نوں صبر عطا کر دے یا اللہ گھر والے نوں صبر جمیل عطا کر دے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا رب ارحمہما کما ربیانی صغیرا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.